فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمت للعالمین. یار اللہ نے تو کو سب کو ایسا رحمت والا نبی عطا کیتے، ایسا شان والا نبی عطا کیتے. نبی دے یار جانشار وفادار تابعدار آپ دے غلامے دی جماعت دیئے. ایک نمار سونے نبی سیر و تفریح واسطے نکلے نا، آپ نے سامنے جتے کوئی لوگ جماعتیں کرے نا. میرے پیارے محبوب نے فرمایا ابو بکر، یار سامنے دیکھ کے کون لوگ نا. حضرت ابو بکر صدیق نے عرض کی تو یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں دا چھوٹا جیاں بچہ بیمار ہے، لاچار ہے، زندگی دے آخری لمحاتن فوت تھیمن والا ہے. آمنہ بلال نے فرمایا ابو بکر میں تے تمام جہانے واسطے رحمت بن کے آیا. آج یار پتہ کریں دے ہیں اپنا نہیں بگانا ہے، کلمہ پڑھن والا نہیں یہود. آمنہ بلال چل دیاں یہجمے دے اندر پہنچ گئے نا. ذرا تو میں بھی اپنے آپ کو دیکھوں، ذرا زمین دی لڑائی پئیے بھرا نال، ایک وکے دی مرلے دی کنال دی بھرا جو فوت دے بیا ظالم بھرا دا جنازہ چھوڑی کرے. آج یار کملی والے دی سیرت دیکھ، امام الانبیاء یہودی دے دروازے تے گئے کریں. آپ نے جتے چار پئی تے بچہ لے کے آیا ہے، بے ہوشی دا عالم زندگی دے آخری لمحات نا. ایدہ والے دن دے پیرے والے پاسے کل بیٹھے تورات کھول کے تورات دی تلاوت بیٹا کریں دے. زمانہ قرآن پاک دا لیکن تورات دی تلاوت بیٹا کریں دے. میرے رحمت والے پیغمبر دیا نگاہ مبارک اٹھے نا. آپ نے فرمائے جاری حل وجدت صفتی و ناتی و اسمی و مخرجی پیا. اے جن تورات دے اندر میرا ذکر تے میرا چرچا نہیں پڑیا. یہاں نے انکار کی لا ادری میں نہیں پڑیا. اتنے تیئے پہ ہوش بچہ، لاچار بچہ، بیمار بچہ، زمین تے ترپن والا بچہ اٹھی بیٹھے تے وزہا دا چہرہ مبارک دیتے سے واللیل دیا ظلمہ مبارک دیتے سے. ایک کہتے میرے محبوب قذب ابھی میرا ابا جھوٹ پیا بڑے دے. میں تے تورات دے اندر، انجیل دے اندر، زبور دے اندر، قرآن پاک دے اندر توڑا تذکرہ تے توڑی جماعت دے تذکرے پڑھی پیا. آمنہ بلال نے فرمایا بیٹا اگر میرا ذکر پڑھی پئی بل میں نبی دا کلمہ کیوں نہیں پڑھتا. بچہ رو دیا دے محبوب اگر تہاڈا کلمہ پڑھ گنا میرا ابا میں کو اپنا پتر کو نہ بنسی. رحمت والے پیغمبر دی رحمت ریک، کملی والے دی سیرت ریک. حضور نے فرمایا بیٹا کلمہ پڑھنا تیرا کام، آج کل بات میں کو اپنا پتر بناونا میں کملی والے دا کام. محمد مصطفیٰ محمد مصطفیٰ بات قرآن نعرہ تکبیر. رحمت والے نبی نے فرمایا بیٹا کلمہ پڑھنا تیرا کام، آج کل بات کو اپنا پتر بناونا میرا کام. صحابہ دے نسا موجود ہیں، آواز یہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد اللہ محمدن عبدہ و رسولہ. بچے نے کلمہ پڑھے تے فوت ہو گئے. کملی والے پریشان کھڑن روندے کھڑن حضور دے کی چوہاں سو نکلین. میرا عقیدہ میرے علماء دا عقیدہ تیری میری کروڑا سال دی زندگی دی عبادت ای بچے دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتی. آمنہ بلال دا چہرہ دیکھ کے کلمہ پڑھے سے حضور نے دوئے بازو مبارک دراز کی طرح پچھو علماء کل حدیث مبارکہ چندے حضور نے سینے مبارک نہ لائے روندے بھی کھڑے نا. آپ نے فرمایا میرے صحابہ جلدی کرو میرے پتر دے غسل دا انتظام کرو. صحابہ دن پانی دا تبسا بھر رہی ہوں. حضور نے فرمایا پانی تسا سٹو. رحمت والا ہاتھ میں نبی آپ پھریں دا. صحابہ دن رب کعبہ دی قسم حضور دا ہاتھ مبارک لگ دا گئے. بچے دا چہرہ ایویں پیا چمک دے جویں آسمان تے چڑھویں دا چندر کھڑا چمک دا ہوں دے. حضور نے فرمایا میرے صحابہ خیال کرائیں میرے پتر دا کفن عرب دے بازار بھی چونا گنائے. میں اپنی کملی مبارک نے دا میری کملی نال
میرے پتر کو کفن دے چھوڑو. حضور نے کفن بھی آپ دیتے, غسل بھی آپ کرائے, جنازے دے وقت کملی والے اعلان کیتے میرے صحابہ جنتی بچہ دیکھنا ہوئے. میں محمد مصطفیٰ دے پتر کو دیکھ گنے قطار اندر قطار صحابہ کرن چیخا پیا نکل دینا یہ بچے دا دیدار کھڑے کریں دینا. حضور نے جنازہ پڑھائے ہیں, جنازے دے بعد پوچھے نے قبر تیار ہے؟ جی یا رسول اللہ قبر تیار ہے. کملی والے جواب کے قبرستان گھنین قبر دے اندر اتر گئے دوئے ہاتھ سدھے فرمائنے. آپ نے فرمائے میرے یارو جلدی کرو, میرے پتر دی لاش میرے ہاتھ تے رکھو, میں اپنے ہاتھ نال قبر دے اندر سمیندہ. چیخ نکلیے کونے دے وچ ایک صحابی زمین تے ڈائے گئے دیکھن والے نے جتھے کون ہے اطلاع ملیے خلیفہ دوم جانشین رسول گنبد خضرا دا تیسرا مکین سیدنا فاروق اعظم تڑپ دے پنا. حضرت عمر کول کئی پوچھے پیارے عمر تسا کیوں اتنے رو دے پیو؟ عمر سینے کہ یار موت یہ تے کملی والے دا دیدار نصیب تے, غسل بھی حضور نے لیتے, کفن بھی کملی مبارک نال لیتے نے. قبر کے اندر حضور قدم رکھے, اللہ کی قسم قبر نہیں جنت دا پا. کتنا شانے والا ہے بچہ, جتا میرے کملی والے دا قدم مبارک ہوئے اللہ ان جگہ کو جنت دا ٹکڑا بنا رہے. میں ہے کہ کوئی نہ اللہ تو میں کو مدینہ طیبہ دکھاوے, مکہ مکرمہ دکھاوے, حضور دا روزہ مبارک دکھاوے جتا میرے نبی دا یار ابو بکر و عمر ستے ہیں. آئے ہائے کیا ہی بات ہے, اللہ کہنے ونجے عمر سے میں نہیں